بسم اللہ الرحمن الرحیم اللہ دے نال نال شروع جڑا حدوں مہربان بہت رحم والا ہے۔ والعادیات ضبحا قسم ہے ٹھڈ تے سینے چوں آواز کڈ دے پڈ دے کوڑیاں دی۔ فالموریات قدحا پھر سم مار کے چنگاریاں کڈن والیاں دی۔ فالمغیرات صبحا پھر تڑکے حملہ کرن والیاں دی۔ فأثرن به نقعا پھر او دے نال کٹا اٹھاؤندے نے۔ فوسطن به جمعا پھر او دے نال وڈے جتھے وچکار جا کسدے نے۔ ان الانسان لربه لکنود بے شک انسان اپنے رب دا یقیناً بڑا ناشکرا ہے۔ وَإِنَّهُ عَلَى ذَلِكَ لَشَهِيدٌ تے بے شک او اس گل تے یقیناً خود بھی گواہ ہے۔ وَإِنَّهُ لِحُبِّ الْخَيْرِ لَشَدِيدٌ تے بے شک او مال دی چاہت وچ یقیناً بہت سخت ہے۔ افلا يعلم اذا بعثر ما في القبور بھلا پھر وہ جانتا نہیں جدوں قبراں بھی جڑے اٹھا دیتے جان گے۔ وحصل ما في الصدور تے نتار لیا جاوے گا جو کچھ سینیاں وچ ہے۔ ان ربهم بهم يومئذ لخبیر بے شک انہاں دا رب اس دہاڑے یقیناً انہاں تو پورا آگاہ ہوئے گا۔